ایسا پیسہ جڑا نبی پاک دے دین تے خرچ ہونے والا ہے، او پیسہ زحمت نہیں، او پیسہ اللہ دی رحمت بن کے آندا ہے، او پیسہ اللہ دا کرم بن کے آندا ہے، او پیسہ جنت نو حاصل کرن دا ذریعہ بن کے آندا ہے۔ جس وقت نبی پاک دے صحابہ نے مکہ پاک چو مدینہ شریف ہجرت کی تھی نا، تے مدینہ شریف دے اندر ایک ہی پانی دا کھو سی، بیرے روما، تے مسلماناں نو پانی خریدن دی بڑی تنگی سی، پانی خریدن دی نا بڑی مشکل ہوندی سی۔ او جڑا کھو دا مالک سی نا کنا بڑا مہنگا پانی دیندا سی، تے یار اس حالت دے اندر مسلماناں نو پانی دی ضرورت سی۔ میرے آقا نے نو جا کے کیا تو پانی دا کھو دے دے، تینوں میں جنت دیاں نہراں جنت دے دیاں گا۔ تے اس بندے نے کہا نہیں حضور میں او حالے نہیں سی سمجھدا، انہوں نہیں سی اے دولت او دے نصیباں چ نہیں سی۔ انہوں نے کہا نہیں جناب اے پانی ملے گا تے پیسیاں دے ہی ملے گا۔ جدوں اے خبر حضرت عثمان غنی نو ملی نا تے آپ گئے، کیا ہاں جی خریدنا بیچنا جے؟ انہوں نے کیا خریدنا خریدو گے؟ اینے پیسے 35,000 سونے دے سکے دے کے حضرت عثمان غنی نے او کھو خریدیا تے جا کے سرکار نے عرض کیتا یا رسول اللہ او جنت دا وعدہ جیڑا تسی اس بندے نال کر کے آئے سو، اگر میں او کنواں خرید کے پیش کر دیاں کیا میرے واسطے بھی وہی انعام ہے؟ میرے کریم آقا نے فرمایا عثمان تواڈے واسطے بھی وہی انعام ہے۔ عرض کیتا یا رسول اللہ پھر وہ کھو میں خرید کے تواڈے قدماں چ پیش کر دیتا ہے کہ کیا پیش کروں آقا؟ کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے۔